سے بشر نو فرار نہیں۔ اگلی گالوں سنو، نبی پاک علیہ السلام نے اللہ پاک نے آپ دی وفات تو قبل ہی قرآن پاک دے اندر اشارے دینے شروع کر دیتے سن کہ سونیا تہاڈی وفات دا وقت قریب آ۔ اللہ پاک نے نبی پاک نو اشارے دیتے تے نبی پاک نے صحابہ پاک نو بھی اشارے فرما دیتے سن۔ دلائل سن لو، اللہ پاک نے قرآن پاک دی اندر فرمایا بسم اللہ الرحمن الرحیم اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ فرمایا سونیا اللہ دی مدد آ گئی تے تسا مکہ پاک نو فتح فرما لیا۔ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ سونیا تسا اپنیاں اکھاں دے نال ویکھ لیا لوگاں دے گروہ دین دے اندر داخل ہو گئے، فوجاں در فوجاں دین دے اندر داخل ہو گئیاں۔ سونیا میں اللہ رب رحمان نے جڑا مشن دے کر کے توانو روئے زمین تے مبعوث فرمایا سی وہ مشن مکمل ہو گیا، دین دا پرچم بلند ہو گیا، دین دا جھنڈا بلند ہو گیا، لوگ دین دے اندر داخل ہو گئے۔ ہن تہاڈا کام ختم ہو گیا ہے، ہن تساں کی کرنا ہے؟ فسبح بحمد ربک، اپنے رب دیاں حمداں تے ثناواں بیان کرو، اپنے رب دی تسبیح بیان کرو، واستغفرہ او دے کولوں بخشش طلب کرو، استغفار کرو، انہ کان توابا، او توبہ قبول کرنے والا، او بخشن والا، مغفرت کرنے والا تے رحم کرنے والا ہے۔ حضرات جائیے اٹھائیے قرآن پاک دیاں تمام تفسیران دے اندر لکھی آئے، سورۃ النصر دے اندر اللہ پاک نے نبی پاک نو موت دا اشارہ دے دیتا ہے۔ حضرات نبی پاک علیہ السلام اپنی زندگی دا آخری حج کرنے واسطے مکہ المکرمہ دی اندر تشریف لے گئے نے۔ اوتھے ایک آیت نازل ہوئی ہے، اے جبرائیل جڑا آخری وحی لے کے نبی پاک علیہ السلام دے کول آیا ہے، اے آیت کی نازل ہوئی ہے، فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونیا آج دے دینا سا تواڈے اوپر دین نو مکمل کر دیتا ہے۔ اوے بولو دین کی ہو گیا ہے؟ تے دین جڑا مکمل ہویا او دے اندر کنیاں عیداں نے؟ جڑے دو مناوندے نے او بولن دین دے اندر کنیاں عیداں نے؟ کیڑی کیڑی بھلا؟ عید الفطر تے عید الاضحیٰ، تیسری عید دا دین دے اندر ذکر اے تو پتہ چلدا ہے کہ تیجی کوئی عید دین دا حصہ۔ نبی پاک نے کنیاں عیداں منائیاں نے، کنیاں پڑھائیاں نے، سال وچ کنیاں دسیاں نے، دو تے تیسری دا ذکر موجود نہیں۔ جڑا کولو بنائے او دین دے اندر وعدہ کردا ہے یا کوئی نہیں؟ جڑا وعدہ کرے او دا انجام جہنم ہے یا کوئی نہیں؟ اس واسطے حضرات سمجھو، توجہ فرماؤ، اللہ پاک نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ فرمایا سونیا جس دین واسطے مارا کھادیاں نے اج میں او دین مکمل کر دیتا ہے۔ حضرات دین مکمل کرن تو کی مراد ہے؟ تہاڈا کام مک گیا ہے، ہن تساں ساڈے وال آن دیاں تیاریاں کرنیاں نے۔ جدوں اے آیت نازل ہوئی نا صحابہ ایک دوجے نو مبارکہ دین لگ جاندے نے، ایک دوجے نو آندے نے بلال تینوں مبارک ہوئے، آج جو دین مکمل ہو گیا ہے جدی خاطر تو امیہ بن خلف دے ظلم و ستم برداشت کردہ رہا ہے، اور سلمان فارسی تینوں مبارک ہوئے، وہ دین مکمل ہو گیا ہے جدے وہاں
واسطے تو فارس چھڑ کے آیا، او سہیب رومی تینو مبارک ہوئے، آج جو دین مکمل ہو گیا ہے جدے واسطے تو روم چھڑ کے آیا۔ صحابہ خوشی کر رہے نے تے نبی پاک دا ایک پروانہ تے دیوانہ ہے جدا نام سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوئے۔ حضرات یہ صدیق جیڑا ہے نا اے نبی پاک دیا رمضان نو سمجھ دائے۔ جدوں اے آیت نازل ہوئی تے سیدنا صدیق نے ساروں کتار رونا شروع کر دیتا ہے۔ لوگ آندے نے ویکھو اس بندے وال ایک خوشی دی خبر نازل ہوئی ہے، دین مکمل ہو گیا ہے تے اے روئی جاندا ہے۔ حضرت ابوبکر آندے نے تانوں نہیں پتا دین مکمل ہون دا مطلب کی ہے؟ دین مکمل ہون دا مطلب ہے کہ ہن نبی پاک سانو جدا رہے نے۔ حضرات ایک عورت حضرت سیدنا جبیر بن مطعم رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، روایت بخاری پاک دی اندر موجود ہے، ایک عورت نبی پاک دے کول مسئلہ پوچھن واسطے آئی ہے، نبی پاک نے انہوں مسئلہ سمجھایا ہے، اٹھن لگے آندی ہے سونیا اگر میں دوبارہ مسئلہ پوچھنا ہووے، میں مسئلہ پوچھن واسطے آواں، میں تو انہوں موجود نہ پاواں، دسو میں کدے کولو مسئلہ پوچھ کے جاواں؟ یعنی کہ اس بی بی دا اشارہ نبی پاک دی وفات دی طرف ہے۔ صحابہ دا بھی عقیدہ ہے کہ نبی پاک نو موت آ گئی ہے، آ سکتی ہے، نبی پاک موت تو مستثنا نہیں۔ نبی پاک فرماندے نے بی بی اگر میں محمد نہ ہواں تے پھر میرے ابو بکر کو لو مسئلہ پوچھ لیں۔ نبی پاک نے کی سمجھایا کہ مینوں موت آسا اور واضح ہو جائے گا۔ مسند احمد دی اندر روایت موجود ہے، نبی پاک علیہ السلام دا ایک یار جان نثار ہے، بڑا پیارا پروانہ ہے جڑا قیامت دن علماء دا سردار ہوئے گا۔ حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ۔ کون معاذ بن جبل ہے؟ آج پوری دنیا چیخو پکار کر کر کے آندی ہے سانو نبی پاک دے نال پیار ہے، سانو نبی پاک دے نال محبت ہے، میں صدقے تے قربان جاواں، معاذ تیریاں شاناں تو میں ساری کائنات دے جواناں دیاں جوانیاں قربان کر دیواں۔ معاذ و واحد صحابی ہے، نبی پاک فرماندے نے یا معاذ واللہ انی لا احبک، اللہ دی قسم میں محمد تیرے نال پیار کرنا ہوں، میں محمد تیرے نال محبت کرنا وا۔ نبی پاک نے حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نو یمن دے علاقے دے اندر معلم تے مبلغ بنا کے بھیج رہے نے تے نبی پاک نے انج حضرت معاذ نو روانہ کرن واسطے نکل دے نے جویں یار یاراں نو چھڈن واسطے جاندے نے۔ حضرت معاذ تے نبی پاک علیہ السلام دونوں مدینہ پاک چو جا رہے نے تے اچانک نا جدو حضرت معاذ نو روانہ کرن دا وقت آیا، میں صدقے تے قربان جاواں میرے نبی نے ایک ایسا جملہ بولی ہے معاذ دیاں آنکھاں چوں آنسو جاری ہو گئے نے۔ میرے آقا فرماندے نے معاذ ہو سکدا ہے جدو اگلے سال تو آئے تے تو میری مسجد تے میری قبر دے کولو گزرے تے تو میں محمد نو مدینے دی اندر موجود نہ پائے۔ حضرت معاذ دیاں آنکھاں ڈول جاندیاں نے، زبان گنگ ہو جاندی ہے، زبان بند ہو جاندی ہے، معاذ روئی جا رہے نے تے نالے نبی پاک نو ویکھی جا رہے نے۔ ہو سکتا ہے آخری ملاقات ہوئے، ہو سکتا ہے آخری دیدار ہوئے۔ صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہاراں، صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یاراں۔ حضرت معاذ رو کے روانہ ہو جاندے نے۔ نبی پاک نے معاذ نو دس دیتا ہے کہ میں اگلے سال موجود۔ پتہ چلیا نبی پاک دی موت برحق کے، نبی پاک دی موت برحق کے، توجہ فرما